قاری القرآن خطیب پاکستان قاری محمد احمد حسن ساجد صاحب ساڑھے بڑے پیارے لاڈلے بھائی فیصل آباد دا طویل سفر کر کے تشریف لے آئے. قاری صاحب دا خطاب سنو گے تو یاد رکھو گے, چڑھیاں لا دیں گے انشاءاللہ تعالی, رب دی رحمت ہوئے گی. بلا تاخیر حضرت قاری صاحب دا خطاب سماعت فرماؤ. السلام علی من لا نبی بعدہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وكذلك جعلناكم أمة وسطا أو كما قال الله تعالى في مقام آخر إن الذين يؤذون الله ورسوله لعنهم الله في الدنيا والآخرة وأعد لهم عذابا مهينا. والذين يؤذون المؤمنين والمؤمنات بغير ما اكتسبوا فقد احتملوا بهتانا وإثما مبينا. يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن ذلك أدنى أن يعرفن فلا يؤذين وكان الله غفورا رحيما. یار نے گئے یار تو ایک یار منگیا شانہ والا عمر جرار منگیا. یار نے گئے یار تو ایک یار منگیا شانہ والا عمر جرار منگیا. شانہ والا عمر جرار منگیا. کفر دے سامنے حق تے اعلان لئی دین اسلام سارے جگ تے پھیلان لئی. کڈا سونا آئے کڈا سونا آقا وفادار منگیا
شانہ والا عمر جرار منگیا یار نے گئے یار تو ایک یار منگیا شانہ والا عمر جرار منگیا دساں کی میں عمر دی کڈی اچھی شان عمر جا بولیا تے بنیا قرآن کڈا سونا آقا کردار منگیا شانہ والا عمر جرار منگیا یار نے گئے یار تو ایک یار منگیا شانہ والا عمر جرار منگیا شانہ والا عمر جرار منگیا مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار معزز سامعین و سامعات ماشاءاللہ اڈ دی عظیم و شان 14ویں سالانہ سیرت امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس خطیب پاکستان مبلغ اسلام برادر محترم حضرت مولانا قاری محمد آصف ربانی صاحب انہ دی رفقا احباب جماعت انہ دی محنت کوشش کاوش دا نتیجہ الحمدللہ کانفرنس اللہ دی رحمت اور دی توفیق خاص نل ہر لحاظ نل کامیاب ہے اللہ تعالیٰ آخر تک اس طرح اے بہار سلامت رکھے اور حضرت قاری صاحب دیاں محنتاں کوششاں کاوشاں اپنی بارگاہ کے اندر قبول و منظور فرمائے میرے تو قبل للکار شہید مبلغ اسلام خطیب پاکستان حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب حفظہ اللہ بڑا جاندار شاندار خطاب فرما رہے ہیں اور میرے بعد خطیب ابن خطیب مناظر اسلام خطیب پاکستان عالم با عمل برادر محترم حضرت مولانا حافظ عبدالرحمن شیخ پوری حافظہ اللہ مبلغ اسلام مولانا شیخین توحیدی صاحب شاعر اسلام حافظ عبدالعظیم ربانی صاحب اور انشاءاللہ دیگر علماء کرام اور تھوڑی دیر بعد مزید علماء کرام تشریف لے کے آن والے نے اللہ سب دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے کہہ دو آمین آج لگدا توڑے دے ٹھنڈ دا واوا اثر ہویا ہے گوڑے چھڑو کا طرح پلا اللہ تو انہوں سلامت رکھے میں قرآن پاک دے ایک مقام دیاں 3 آیات اور ایک جگہ تو قرآن پاک دی کایا دا ایک چھوٹا جا ٹکڑا توڑے سامنے تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے میں انشاءاللہ اس حوالے چند گزارشات کرانگا پہلی آیا مبارکہ اللہ فرماتے نے وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا اس آیت کے اندر اللہ تعالیٰ نے امت محمدیہ دا ایک خاص وصف بیان فرمایا وہابی ہوئے جو بندی ہوئے بریلوی ہوئے اللہ فرماتے نے اساں توانوں درمیانی امت بنائے کی معنی ساڑھے تو پہلا انبیاء آئے انہاں دیاں امتاں کوئی یہودی کوئی عیسائی وقالت الیہود عزیر ابن اللہ وقالت النصارى مسیح ابن اللہ میرے وال توجہ بھائی یہودی بھی رب دے گستاخ تے عیسائی بھی بولو یہودی بھی گستاخ تے عیسائی بھی یہودیاں اللہ دے رسولاں نو شہید کیتا رب دے رسولاں دیاں گستاخیاں کیتیاں عیسائیاں قدر تے عیسیٰ نو رب دا بیٹا بنایا اللہ دی گستاخی کیتی یہودی بھی گستاخ تے عیسائی بھی اے اڈ دے گستاخ نہیں پہلے دن دے گستاخ نہیں اور پہلے دن دے ذلیل نے حضرات اللہ تعالیٰ نے امت محمدیہ دے وصف بیان کیتا ہے وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا اساں تانوں درمیانی امت بنائے
مسلمانہ دا اعزاز ہے، نہ کسی دی شان کٹاندے نے نہ کسی دی شان وداندے نے۔ اسلام دا پیغام بھی ہوئی ہے، کتاب و سنت دا پیغام بھی ہوئی ہے، رب نو رب والا حق دیتا دے، مصطفیٰ نو مصطفیٰ والا حق دیتا دے، صحابہ نو صحابہ والا احترام دیتا دے، اہل بیت نو اہل بیت والا احترام دیتا دے، مکہ المکرمہ نو مکہ المکرمہ والا احترام دیتا دے، مدینہ المنورہ نو مدینہ المنورہ والا احترام دیتا دے، قرآن نو قرآن والا احترام دیتا دے، ازواج مطہرات نو ازواج مطہرات والا مقام دیتا دے، بنات رسول نو بنات رسول والا احترام دیتا دے۔ ادھر میرے وال ویکھنا، حضرات سادے لفظاں دے اندر انج کہہ لیے، رب رب نبی نبی علی علی ولی، بولو ذرا ماشاءاللہ، اہلاً سہلاً مرحبا، کیڑے مہمان آئے ماشاءاللہ۔ حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ، انہوں دے فرزند ارجمند حضرت علامہ حافظ معتصم الہی ظہیر حافظہ اللہ تشریف لے کے آئے، اہلاً سہلاً مرحبا۔ دیکھا دیکھا کون آیا، دیکھا دیکھا کون آیا، علامہ معتصم الہی ظہیر صاحب، علامہ معتصم الہی ظہیر صاحب۔ نعرہ تکبیر، کھڑے ہو کے استقبال کرو اپنے قائد دا، نعرہ تکبیر، گج کے وابیوں گج کے، نعرہ تکبیر، جب تک سورج چاند رہے گا، گج کے جب تک سورج چاند رہے گا، حضرت علامہ معتصم الہی صاحب ظہیر سرپرست اعلیٰ مرکزی جمعیت اہل حدیث لاہور، نعرہ تکبیر، جب تک سورج چاند رہے گا۔ ماشاءاللہ ماشاءاللہ، تشریف رکھو، ساڑھے محبوب قائد حضرت علامہ معتصم الہی ظہیر صاحب نے آ کے رونقاں دوالا کر دیتیاں، تشریف رکھو، حضرت قاری صاحب دا خطاب سماعت فرماؤ۔ ذرا ٹھیک کرو، ٹھیک جی ٹھیک ٹھیک ٹھیک۔ حضرات ماشاءاللہ مہمان تشریف لے آئے، اہلاً سہلاً مرحبا۔ میں عرض کر رہا سا، رب رب مصطفیٰ مصطفیٰ علی علی ولی، وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا۔ نہ اسی کسی دی شان کٹانے ہاں نہ کسی دی شان ودانے ہاں، جو رب دا احترام ہے وہ رب دا احترام ہے، جو مصطفیٰ دا احترام ہے وہ مصطفیٰ دا احترام ہے، جو صحابہ دا احترام ہے وہ صحابہ دا احترام ہے، جو اہل بیت دا احترام ہے وہ اہل بیت دا احترام ہے۔ اللہ تعالیٰ نے انہاں لوگاں دی عصمت دا تذکرہ اور اپنی عزت، اپنے مصطفیٰ دی عزت، مومنہ دی عزت دا تذکرہ اپنے قرآن پاک دے اندر فرمایا۔ تو جو کرنا حبیب ابنیا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرماندے نے ان الذین یعظون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ وَأَعَدَّ لَهُمْ عَذَابًا مُّهِينًا وَالَّذِينَ يُؤْذُونَ الْمُؤْمِنِينَ وَالْمُؤْمِنَاتِ بِغَيْرِ مَا اكْتَسَبُوا فَقَدِ احْتَمَلُوا بُهْتَانًا وَإِثْمًا مُّبِينًا
یا ایھا النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما۔ اللہ اللہ ترجمہ سماعت فرمانا فرمایا بے شک ایسا آیا مبارکہ دا ترجمہ کرن تو پہلا ایک اور بات کرنا چاہنا وا۔ اس آیت دے پہلے اللہ نے آیا مبارکہ نازل فرمائی جس دے اندر اللہ فرماتے نے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ فرمایا بے شک اللہ او دے فرشتے اپنے پیغمبر تے درود پڑھ دینے۔ اے ایمان والو تسی بھی میرے پیغمبر تے درود پڑھو۔ اللہ تعالیٰ اپنے پیغمبر تے درود پڑھ دینے، رب دے فرشتے میرے پیغمبر تے درود پڑھ دینے، تے مومن سارے نبی پاک تے درود پاک پڑھ دینے۔ میرے وال توجہ کرنا، جس ہستی تے رب تعالیٰ درود پاک پڑھے، جس ہستی تے فرشتے درود پاک پڑھن، جس ہستی تے مومن درود پاک پڑھن، اس ہستی دی گستاخی کیتی جائے رب تعالیٰ برداشت کر سکدا نہیں، برداشت کر سکتا۔ اللہ تعالیٰ نے اس آیا مبارکہ کے اندر نبی پاک دی ذات پاک تے درود پاک دا تذکرہ فرمایا کہ میرے پیغمبر فرماندے نے من صلی علیہ حین یصبح عشرا وحین یمسی عشرا ادرکتہ شفاعتی یوم القیامہ۔ جڑا صبح شام 10 مرتبہ میرے تے درود پاک پڑھ دے او دے واسطے میری شفاعت لازم ہو جاندی ہے۔ دوسری حدیث نبی پاک فرماندے نے جڑا بندہ میرے تے ایک واری درود پاک پڑھ دے اللہ دے تے رحمت 10 رحمتاں دا نزول کر دے۔ تیسری حدیث نبی پاک فرماندے نے جڑا بندہ میرے تے 100 مرتبہ درود پاک پڑھ دے کتب اللہ براءتان، اللہ تعالیٰ انہوں جہنم تو بھی آزاد کر دیندے تے منافقت تو بھی آزاد کر دیندے۔ چوتھی حدیث رحمت کائنات علیہ السلام فرماندے نے جڑا بندہ 1000 مرتبہ میرے تے درود پاک پڑھ دے اللہ تعالیٰ اتنی دیر تک اس بندے نو موت نہیں دیندا جتنی دیر تک جنت دے اندر سے خوش نصیب دا رب نو ٹکا نہیں وکھا چھڑدا۔ اللہ کو اکبر اللہ۔ ایک حدیث دے اندر نبی پاک نے فرمایا جڑا میرے تے ایک واری درود پاک پڑھ دے اللہ دے تے 10 رحمتاں دا نزول کر دے۔ اللہ تعالیٰ نے میرے پیغمبر تے درود پاک پڑھن والیاں تے رحمتاں دا نزول فرمایا۔ تسی درود پاک پڑھیا رب نے رحمتاں دا نزول فرمایا۔ اگلی آیت دے اندر اللہ تعالیٰ نے اپنے پیغمبر دے گستاخاں دا تذکرہ کیتا۔ اللہ فرماتے نے ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ۔ نبی پاک دی ذات پاک تے درود پاک پڑھن والیاں تے اللہ دیاں رحمتاں، میرے پیغمبر دی گستاخی کرن والیاں تے اللہ دیاں لعنتاں۔ درود پاک پڑھن والیاں تے اللہ دیاں رحمتاں، درود پاک پڑھن والیاں تے اللہ دیاں اللہ جی نے آ کر کے بیٹھے نے سب تے رحمتاں فرما تے گستاخی کرن والیاں تے اللہ دیاں گاڑے کے بولو تو اڈیاں بھی لعنتاں فرانس تک جانیاں چاہیے نے۔ گستاخ رسول تے اللہ دیاں ذرا دوویں ہاتھ چوکے کو گستاخ رسول تے اللہ دیاں فرشتیاں دیاں مومنہ ساریاں دیاں
لانتا اللہ اکبر اللہ حضرات میں شروع دے اندر ایک بات کیتی ہے لمبی چوڑی گفتگو نہیں میں صرف 4 باتاں تواڈے سامنے رکھنا چاہنا وا مسلمان دا رب دے بارے کیا عقیدہ ہونا چاہیے مصطفیٰ دے بارے مسلمان دا کیا عقیدہ ہونا چاہیے صحابہ دے بارے مسلمان دا عقیدہ کیا ہونا چاہیے اہل بیت دے بارے مسلمان دا عقیدہ کیا ہونا چاہیے کیونکہ مسلمان نہ رب دی شان کے اندر وعدہ کردے نہ گھاٹا کردے مسلمان نہ نبی پاک دی شان کے اندر وعدہ کردے نہ گھاٹا کردے مسلمان نہ صحابہ دی شان کے اندر گستاخی کردے نہ وعدہ کردے نہ گھاٹا کردے مسلمان نہ اہل بیت دی شان کے اندر گھاٹا وعدہ کردے موقف کی ہونا چاہیے مسلمان دا کیونکہ اسی امتم وسطا اسی نہ وعدہ کرنے نہ گھاٹا کرنے رب دے بارے مسلمان دا کیا عقیدہ ہونا چاہیے توجہ کرنا حبیب بریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اللہ فرماندے نے یا ایوہ الناس انتم الفقراء الاللہ واللہ والغنی الغمید فرمایا کائنات دے لوگ تسی سارے دے سارے میرے درد منگتے جے سارے دے سارے میرے درد فقیر جے میں کلا غنی او کلا بادشاہ داتا دستگیر اللہ کل شین قدیر دکھ تو سکھ بدلاں تا دکھاں نو سکھاں دے اندر بدن والا پریشانیاں تو آسانیاں دے اندر بدن والا حضرات او داتے دنیا دین والا پوت دین والا نفع نقصان دا مالک لیکھاں چمیک مارن والا سارا جگ او دے درد فقیر ہے پر آج مسلمان نے رب دا حق رب نو نہیں دیتا قبر نو دے دیتا رب دا حق رب نو نہیں دیتا ٹالیاں نو دے دیتا رب دا حق رب نو نہیں دیتا بیریاں نو دے دیتا رب دا حق رب نو نہیں دیتا کڑیاں نو دے چھڑیا رب دا حق رب نو نہیں دیتا چھلیاں نو دے چھڑیا رب دا حق رب نو نہیں دیتا کاڑیاں ٹاکیاں نو دے چھڑیا رب دا حق رب نو نہیں دیتا ماد اللہ ٹوٹیاں چھتران نو دے چھڑیا یہ دا کائنات دے لوگوں رب تے یقین نہیں تکبیر کاری حنیف ربانی صاحب کاری حنیف ربانی صاحب اللہ اللہ ماشاءاللہ حضرت ربانی صاحب تشریف لائے میں اپنی بات اور کلوز کراں اللہ تعالیٰ دا حق مسلمانہ بندا سی اللہ دے در دا منگتا بندا تو رب دیاں صفتاں پتھران دے حوالے کر دیتیاں قبران دے حوالے کر دیتیاں کہندا جدوں دا پتھر پائے کمال ہو گئے جدوں دا جناب کڑا پائے کمال ہو گئے جدوں دا چھلا پائے کمال ہو گئے نانا یہ جنہ کریا کر اللہ دی قسمیں کوئی کڑا نہیں کوئی چھلا نہیں کوئی تاگا نہیں کوئی ٹاکی نہیں کوئی ٹالی نہیں کوئی پیری نہیں سارے کام کرنے والا کونے گاڑ کے بولو کونے کلا اللہ ہے کلا اللہ ہے پوری کائنات دا داتا دستگیر عرشاں والا خدا ہے لیکھاں چمیک مارن والا اللہ دیاں پت دین والا اللہ روزی دا مالک اللہ ہے یہ نہ کیا کرا کام فلاں کر دے فلاں کر دے بلکہ اللہ دے در تے آیا کر رب دے در تے بے کے ہاتھ پلا کے کیا کر مالکا تیریاں نے سب مہربانیاں جنہ جنہ تے اللہ دیاں مہربانیاں کو سبحان اللہ میں کہنا تسی بولو کیوں بار بار ڈسٹرب کرتے پہ ہو یہ ٹائم کٹیا جا رہے جڑا تو انہوں بلان واسطے دائے اور خالقہ تیریاں نے سب مہربانیاں رازقہ تیریاں نے سب مہربانیاں مالکہ تیریاں نے سب مہربانیاں مولا تیری شان نرالی نبی ولی سب تیرے سوالی جیڑا تیرے در تے آوے موڑے انہوں کدی نہ
والی جدوں دی اسی گوش سنبھالی اسیاں تیرے درد سوالی اور کسے در جانا نہیں تو ہی خیراں پانیاں خالقا تیریاں نے سب راز کا تیریاں نے سب مہربانیاں مولا تیری شان نو ویکھا چکدا کل جہان میں ویکھا اللہ تیری شان نو ویکھا چکدا کل جہان میں ویکھا دین تو جنہ جانا دتیاں علی عمر عثمان نو ویکھا دین تو جنہ جانا دتیاں صدیق عمر عثمان نو ویکھا شان نبی دیاں بیویاں دا اللہ تیرے قرآن چ ویکھا مومناں دیاں ماواں نے او جنت دیاں او رانیاں خالقا تیریاں نے سب ایک باری سارے بول کے بکاؤ مالکا تیریاں نے سب اللہ جنہ تے مہربانیاں غور مہربانیاں فرما مالکا تیریاں نے سب مہربانیاں عقیدہ بنائیے مسلمان دا عقیدہ رب دے بارے او وحدہ لا شریک لا او دے نال کوئی شریک نہیں او دی ذات دے اندر او دی صفات دے اندر عبادات دے اندر سجدہ او دے نام دا رکوع او دے نام دا قیام او دے نام دا نظراں رب دے نام دیاں دیکھاں رب دے نام دیاں سبیلاں رب دے نام دیاں چڑھاوے رب دے نام دے غیر دا نام دا کوئی چیز نہیں کرنا اللہ دے نام دا زبا اللہ دے نام دا نبی پاک نے فرمایا درتے علی فرماندے نے لعن اللہ من ذبح لغیر اللہ اللہ تعالیٰ لعنت فرمائے اس بندے تیرا غیر اللہ دے نام دا جانور ذبح کر دے آج ایک رات اللہ تعالیٰ دے بارے مسلمان دا عقیدہ جو کر دے کائنات دا رب کر دے مصطفیٰ دے بارے مسلمان دا عقیدہ اللہ فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ کی وخاتم النبیین میرے پیغمبر دی ذات آخری ذات نبی پاک آخری نبی بڑھ کے آئے نبی پاک ختم نبوت دا تاج پہن کر کے آئے مسلمان دا نبی پاک دے بارے عقیدہ ہونا چاہیے ہن قیامت آ سکدی ہے نواں نبی آ سکدا نہیں آ سکدا اے مسلمان دا عقیدہ جویں نبی پاک دی نبوت دے اندر ذات آخری ہے ایویں میرے پیغمبر دی بات بھی آخری ہے یہ ہر مسلمان دا ایمان ہونا چاہیے یہ نہیں کہنا چاہیے کہ جناب حدیث تے ٹھیک ہے پر میرے ایمان دی گل دے نال نہیں رل دی اللہ میرے ویرا اگر مسلمان ہے اللہ فرماتے نے وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا رب نے تینوں درمیانی امت بڑھائے نہ شان ودانی ہے نہ شان کٹانی ہے میرے پیغمبر دا حق کسے امام نو نہیں دینا کسے امتی نو نہیں دینا اطاعت دے لائق صرف میرے پیغمبر دی ذات ہے وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنہ فانتهوا واتقوا الله وما كان لمؤمن ولا مؤمنة اذا قضى الله ورسوله امرا کہ اللہ فرماتے ہیں ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدى ويتبع غير سبيل المؤمنين نوله ما تولى ونصله جہنم وساعت مسیرہ میرے پیغمبر دی ذات میں آخری مننے میرے پیغمبر دی بات میں آخری مننے نبی پاک دی ذات دا احترام ہر مسلمان تے لازم ہے اللہ جڑا نبی پاک دا احترام نہیں کردا قرآن کہندا ان الذین یؤذون اللہ ورسولہ لعنکم اللہ میرے پیغمبر دا احترام لازم ہے اللہ دی قسم نبی پاک دا احترام تے پتھر بھی کر دینے میرے پیغمبر دا احترام تے
حجر بھی کردے نے تے شجر بھی کردے نے۔ ایک ترمذی دی روایت پڑھ کے بات اگے چلانا چاہنا، حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ کو بیان کردے نے، رحمت کائنات دی عمر توڑی جیے، میرے پیغمبر اپنے چچا دے نال تجارت دی غرض نال شام دے علاقے دے اندر جا رہے نے۔ ایک علاقے دے اندر انہاں قافلے والے جا کر کے پڑاؤ ڈال لیے، اوتھے جا کے رک گئے نے۔ ادھر میرے وال ویکھنا، توجہ کرنا، بڑی قیمتی گل سمجھان لگا۔ رحمت کائنات علیہ الصلوۃ والسلام اس قافلے دے اندر شریک نے۔ ادھر ایک راغب اپنے مقام دی بلائی منزل تو دوڑدا ہوا آیا، میرے پیغمبر دے والے اشارہ کر کے کہندے، او لوگو او قافلے والیو دسو نا اس بچے دا نام کی، اے بچہ کون ہے تے کدا رشتہ دار ہے؟ انہاں دسیا سردار ابو طالب دا بھتیجے۔ اے کہن لگیا اللہ اللہ، ادھر ویکھنا میرے پیغمبر دی عظمت، میرے پیغمبر دا شان۔ انہیں نبی پاک وال اشارہ کیتا تے کہندے ہادا رسول رب العالمین، ہادا سید العالمین، ہادا یبعثہ اللہ رحمت للعالمین۔ اے اللہ دا رسول بن کے آن والے، اس جہان دا سردار بن والے، اللہ نو رحمت للعالمین بڑا کر کے بھیجے گا۔ سرداران قریش کہن لگے، اے راغبہ تینوں کیویں پتہ چلے اللہ دا رسول ہے؟ اے راغب کہندے میں اپنے مقام دی بلائی منزل تے کھڑا ہو کے سارا منظر ویندا پیاسا، جدوں تسی اس گھاٹی تو نیچے اتر رہے سو، بڑا عجیب منظر بنیا سی، بڑا عجیب ماحول بنیا سی، جدوں تسی اس گھاٹی تو نیچے اتر رہے سو تے میں ویندا پیاسا، جننے درخت سن جتنے پتھر سن، اس بچے نو چوک چوک کے سلام کر رہے سن۔ اللہ اکبر، اللہ میرے پیغمبر دا احترام تے درخت بھی کر دینے، پتھر بھی کر دینے۔ میرے آقا دیاں صفتاں پہ اکر دا زمانہ میرے سوگنے دیاں صفتاں پہ اکر دا زمانہ سب سونے تو سوگنا حسنین دا نانا سب سوگنے تو سوگنا حسنین دا نانا میرے آقا دیاں صفتاں رب قسم اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے رب قسم اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے چگرا میرے آقا دا ادھر میرے وال ویکھو چگرا میرے آقا دا چگرا میرے آقا دا جیویں غسن خزانہ چگرا میرے آقا دا جیویں غسن خزانہ میرے آقا دیاں صفتاں کس پیغمبر دی گل کردا پیا اودے رتبے نہ کوئی تولے اودے رتبے نہ کوئی تولے اودی کیڑا ریس کرے جدے لباں اتے رب بولے او دی کیڑا ریس کرے جدے لباں اتے رب بولے او جدہ جگ دیوانہ دیوانے کون سبحان اللہ جدہ جگ دیوانہ جدہ جگ دیوانہ زہرا دا بابا حسنین دا نانا زہرا دا بابا حسنین دا نانا تدے میں کہہ رہا میرے آقا دیاں صفتاں پہ اکر دا زمانہ سب سوگنیاں تو سوگنا حسنین دا نانا میرے پیغمبری صلاۃ و سلام دا احترام درخت بھی کر دینے پتھر بھی کر دینے جڑا میرے پیغمبر دا احترام نہیں
کردا وہ دنیا دا بدترین انسان ہے فرانس دے کتےو سن لو اللہ دا قرآن اللہ فرماتے نے ان الذین یؤذون اللہ ورسولہ لعنکم اللہ جڑا اللہ دا گستاخ وہ دیتے اللہ دی لعنت جڑا اللہ دے رسول دا گستاخ وہ دیتے اللہ دی لعنت اور گستاخ رسول دی سزا کے آگے میرے پیغمبر تشریف فرما آپ علیہ السلام فرماتے نے کون ہے جڑا میرے گستاخ دی گردن تن تو جدا کرے نبی پاک دے صحابی حضرت محمد بن مسلمہ رضی اللہ کو تان کو کھڑے کو کر کے کہندے نے سنیا میں نو اجازت دیو میں گستاخ رسول دی گردن تن تو جدا کرا علماء بیٹھے نے بڑی ذمہ داری نال گل کر لگا وا دن دے پہلے حصے دے اندر میرے پیغمبر نے گستاخ رسول نو قتل کرم دا پیغام دیتا ہے اللہ دی قسم تہجد دے وقت نبی پاک دے صحابی نے گستاخ رسول دی گردن اتار کر کے محمد دے قدماں دے اندر رکھ دیتی ہے اللہ کو اقبلہ تے امت نو پیغام دیتا ہے ہر امتی دا نبی پاک دے بارے عقیدے نبی پاک دے گستاخ نو رب دی دھرتی تے رہن دا حق نہیں گا کو گستاخ رسول دی اکو صدا سر تن تو جدا اللہ کو اقبلہ آگے کرات ایتے نبی پاک دے بارے عقیدہ رب دے بارے عقیدہ اللہ نبی پاک دی ذات بھی آخری نبی پاک دی بات بھی آخری آپ دے احترام بھی کرنے آپ دے گستاخ نو اللہ دی قسم زمین تے نہیں رہن دینا انہاں دیاں گردناں اڑا دینیاں نے تے اگلی آیت دے اندر اللہ فرماتے نے والذین یؤذون المؤمنین والمؤمنات بغیر مکتسب فقد احتملوا بہتانا واثما مبینا فرمایا جنہیں اللہ دے گستاخاں تے لعنت جنہیں اللہ دے رسول دے گستاخاں تے لعنت ایویں صحابہ دے گستاخاں تے بھی صحابہ دے گستاخاں تے بھی لعنت تساں کو گے مولانا اس آیت دے اندر تے صحابہ دا ذکر کوئی نہیں تساں کیویں صحابہ دا نام لے لیا اللہ تعالیٰ فرماتے نے والذین یؤذون المؤمنین والمؤمنات بغیر مکتسب بغیر کسے قصور تو بغیر کسے گل تو جڑے مومناں نو دکھ دیندے نے مومناں دیاں گستاخیاں کردے نے انہاں تے اللہ دیاں لعنتاں ادھر میرے وال ویکھنا جدوں مومناں دا ذکر آندے سب تو پہلے مومن کون نے بولو کون نے سب تو پہلے مومن کون نے اللہ تے جدوں صحابی نام آندے تے سب تو پہلا کس صحابی دا نام آندے ابو بکر دا نام آندے تے پھر گڈ کے کونا صدیق اکبر دے گستاخ تے صدیق اکبر دے گستاخ تے ذرا گج کے بولو صدیق اکبر دے گستاخ تے ذرا جرت نال بولو صدیق اکبر دے گستاخ تے صدیق اکبر دے گستاخ تے نبی پاک دے یاران دے گستاخاں تے لعنتاں کیوں قرآن کہہ رہی ہے ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ وأعد لهم عذابا مہینا والذین یؤذون المؤمنین والمؤمنات بغیر مکتسبوا فقد احتملوا بہتانا واثما مبینہ علماء بیٹھے نے میں اپنی بات تو لمبیاں نہیں کرنا چاہتا ہن صحابہ دے بارے مسلمان دا عقیدہ کی ہونا چاہیے کیونکہ اللہ نے سانو امت وسطا کے کذالک جعلناکم امت وسطا صحابہ دے بارے مسلماناں دا عقیدہ کی ہونا چاہیے صحابہ سارے مومن نے مسلماناں دا صحابہ دے بارے کی کیتا صحابہ سارے
پکے مومن نے سب تو وڈے مومن نے اللہ رجسٹرڈ مومن نے اللہ دی قسمیں جنہاں نو قرآن نے مومن آکھیے جنہاں نو محمد پاک دی زبان نے مومن آکھیے جڑا صحابہ دے ایمان دے اندر شک کر دے وہ بے ایمان ہے صحابہ پکے مومن نے صحابہ ایماندار نے کیوں انہاں دے ایمان دیاں گواہیاں قرآن نے دتیاں میں دو چار ایتاں پڑھا بات اگے چلاواں حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا انشاءاللہ میں 10 منٹاں دے اندر گل سمیٹ لین لگا اللہ تعالیٰ نے صحابہ دے امام دا تذکرہ کر دیا فرمایا اللہ فرماتے نے اولائکا کاتب فی قلوبہم الایمان کتے اللہ صحابہ دے بارے فرما رہے اللہ فرماتے نے فرمایا ولیکن اللہ حبب الیکم الایمان کتے اللہ صحابہ دے بارے فرما رہے اللہ فرماتے نے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ وعلم ما فی قلوبہم وانزل السکینۃ علیہم وأصابهم فتحا قریبا کتے صحابہ دے بارے اللہ انج فرما رہے ہیں اللہ فرماتے ہیں فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اقْتَدَوْا قرآن صحابہ دا ایمان بیان کریے کتے صحابہ دے ایمان دا تذکرہ اللہ تعالی نے سمداد نل فرمایا فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحیم اللہ میں قربان جاواں فرمایا بے شک او لوگ نے جنہ کلمہ پڑھن دے بعد لا الہ الا اللہ کہن دے بعد ربنا اللہ کہن دے بعد استقامت دا مظاہرہ کیتا ایمان تے پکے رہے اڈ دا بدبخت کہندا ماد اللہ او پھر گئے اللہ فرماندے نے ایڈے امام دے پکے سن تاتا نزل علیہم الملائکہ انہاں دا ایمان ویکھن واسطے آسماناں تو فرشتے آمدے سن تاتا نزل علیہم الملائکہ ابو بکر دا ایمان ویکھن واسطے آسمان تو فرشتے آئے عمر دا ایمان ویکھن واسطے آسمان تو فرشتے آئے علی دا ایمان ویکھن واسطے عثمان دا ایمان ویکھن واسطے طلحہ زبیر دا ایمان ویکھن واسطے 1.5 لاکھ صحابہ دا ایمان ویکھن واسطے فرشتے آئے میں تینج کیا کرنا لوگوں میرے پیغمبر دا بلال جلدے انگاریاں تے لیٹیا ہوئے گا اللہ آگ دے انگاریاں نل حضرت بلال دی چربی پگھل کر کے انگارے بجھ گئے گون گے آسمان تو جبریل آ کے حضرت بلال نو ویکھ کے کہندا ہے گا واہ مالکا بلال دی شکل دے اندر استقامت دا پہاڑ بنا چھڑیائی اللہ کو اکبر اللہ صحابہ دے بارے ایمان بنانے صحابہ پکے مومن نے کیوں کا دے واسطے انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اور نہ دیتیاں صحابہ دی عظمت دا ترانہ تیڑی ٹلی سبحان اللہ دوے ہاتھ چوکے کو سبحان اللہ حالے تک بھی سارے نہیں چکے جنہ نو صحابہ نال پیارے ہاتھ بلند کر کے کو سبحان اللہ پتہ لگے صحابہ دے نوکر بیٹھے نے انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے
تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ وہ سفراں دے وچ جن کندیاں تے چھایا ہے، سفراں دے وچ جن کندیاں تے چھایا ہے، سفراں دے وچ جن کندیاں تے چھایا ہے، سپ پاویں ڈنگ مارے یار نہ جگایا ہے۔ حاجی عباس صاحب دا محلہ نہیں بولیا، ذرا کھچ کے کو سبحان اللہ۔ اور سفراں دے وچ جن کندیاں تے چھایا ہے، سپ پاویں ڈنگ مارے یار نہ جگایا ہے۔ اج ویو آقا جی دے نال ستے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ انہاں دتیاں نے جانا آقا دے اشاریاں تے قربان ہو گئے، سونے دے اشاریاں تے قربان ہو گئے، جنتاں دے اونا لئی اعلان ہو گئے۔ گھر بار بیوی بچے وار دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ میرا دل تھامیے، بڑا بڑا جملہ پیش کر لگا، انشاءاللہ تڑپ جائیں گا، محبت اظہار کریں گا۔ حبشی نو ویکھ لو ذرا نہیں سی ڈولیا، حبشی نو ویکھ لو ذرا نہیں سی ڈولیا، حبشی نو ویکھ لو ذرا نہیں سی ڈولیا، بال دے انگاریاں تے گوڑی نہیں سی بولیا، حبشی نو ویکھ لو ذرا نہیں سی ڈولیا، بال دے انگاریاں تے گوڑی نہیں سی بولیا۔ کیویں سانو ہائے کیویں سانو حوصلے بلال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال۔ حضرات صحابہ پکے مومن امامدار نے صحابہ دی عزت دا چنڈا لہرانا، اللہ دی قسمیں اہل حدیث جھوٹ گورستہ ہر جوان اپنے واسطے سعادت سمجھتے، مرکزی جمعیت اہل حدیث دا ہر بزرگ صحابہ دی عظمت دا دفاع کرنا اپنے واسطے سعادت سمجھتے۔ وہ دی وجہ اے وے میرے پیغمبر دے صحابہ اتنیاں عظیم ہستیاں نے جنہ دی عزت تے ناموس دا دفاع عرشاں والے رب نے عرشاں تو قرآن پاک نازل کر کے کیتا۔ صحابہ دی عزت دا دفاع میرے پیغمبر نے اپنی زبان نے نبوت دے وچوں کیتا۔ صحابہ دی عزت دا دفاع آسمان نہ تو آ کے فرشتیاں کیتا۔ صحابہ دی عزت دا دفاع اللہ دی قسمیں ائمہ دین کیتا۔ صحابہ دی عزت دا دفاع امام بخاری کیتا۔ صحابہ دی عزت دا دفاع امام مسلم کیتا۔ صحابہ دی عزت دا دفاع امام نسائی کیتا۔ ہائے ہائے صحابہ دی عزت دا دفاع کردیاں حضرت علامہ احسان لاہی ظہیر شہید کٹ گئے، حضرت یزدانی شہید کٹ گئے۔ مینوں رب دی قسمیں جب تک پاکستان دی دھرتی تے ایک بھی اہل حدیث زندہ ہے صحابہ دی عزت دا جھنڈا بلند رہے گا۔ ہائے ہائے صحابہ، او میں کیوں نہ صحابہ کراں۔ میرے مرشد و مخدوم حضرت علامہ احسان لاہی ظہیر شہید رحمت اللہ علیہ بیگم کوڑ دی کانفرنس دے اندر انہاں فرمایا لوگ سانو تانا دیندے نے، اے صحابہ دا دفاع کردے نے، انہاں دی نظر دے اندر صحابہ دا دفاع کرنا تالا ہے، ساڈی نظر دے اندر صحابہ دا دفاع کرنا سعادت ہے۔ پھر حضرت احسان لاہی ظہیر شہید رحمت اللہ علیہ نے ساری زندگی صحابہ دی عزت دا جھنڈا بلند کیتا۔ رب نے اس نوکری نو سعادت انج بنایا، بمب دھماکہ قلعہ لچمن سنگھ دے اندر ہویا، اللہ دی قسمیں جنازہ مسجد نبوی دے اندر ہویا اور جگہ حضرت عثمان دے قدماں دے اندر ملی۔ ماشاءاللہ، اہلاً سہلاً مرحبا۔ مبلغ اسلام، مجاہد اسلام، قائد پنجاب حضرت مولانا
مفتی کفایت اللہ شاکر صاحب ناظم تبلیغ مرکز جمعیت اہل حدیث پنجاب تشریف لے کے لو میں گل مکاواں انشاءاللہ ختم نبوت دا بھی دفاع کرنا ہے ناموس صحابہ دا بھی گڈ کے بولو ناموس صحابہ دا بھی ہن جینا ہے صحابہ دی عزت واسطے مرنا ہے صحابہ دی عزت دی خاطر مرنا ہے تیار ہو اور صدیق دی صداقت دا دفاع کرنے واسطے تیار ہو عمر دی عدالت دا دفاع کرنے واسطے تیار ہو عثمان دے حیا دا دفاع کرنے واسطے تیار ہو حضرت علی دی جرت دا دفاع کرنے واسطے تیار ہو امیر معاویہ دی سیاست دا دفاع کرنے واسطے تیار ہو لو گل مکدی مکائیے صحابہ دے نغی میں سناون ثواب صحابہ دے نغی میں سناون ثواب غلام صحابہ صداون ثواب صحابہ دے نغی میں سناون ثواب محمد دے یاراں دی جتیاں دے تھلے محمد دے یاراں دی جتیاں دے تھلے اے اکھیاں اے پلکاں وچھاون ثواب اے اکھیاں اے پلکاں وچھاون ثواب جے مل کے پڑھو اللہ دی قسم صحابہ دے دشمناں تک اے تواڈی آواز جائے صحابہ دے نغی میں سناون اللہ جڑے لفظ ثواب کہندے پن انہوں ثواب عطا فرماؤ صحابہ دے نغی میں سناون ثواب غلام صحابہ صداون ثواب انہاں دی نظر جملہ کرنا چاہنا جڑے کہندے نے چپ کر جو صحابہ دا دفاع نہ کرو انہاں دی نظر جملہ کرنا چاہنا شریعت دے اندر نہیں چپ دا روزہ شریعت دے اندر نہیں چپ دا روزہ صحابہ دے نعرے لگاون ثواب صحابہ دے نعرے لگاون ثواب اللہ دا قرآن کی اعلان کر رہے فرمائے ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ وأعد لهم عذابا مہینا والذین یؤذون المؤمنین والمؤمنات بغیر ما اکتسبوا فقد احتملوا بہتانا وإثما مبینا حضرات آئیے احترام کیجئے اللہ تعالیٰ دی ذات دا احترام کیجئے نبی پاک دی ذات دا احترام کیجئے صحابہ دی ذات دا احترام کیجئے اہل بیت دا نبی نبی ولی ولی علی علی خدا خدائے مصطفیٰ مصطفیٰ علی علی ولی ولی اے خو اہل حدیث تاکیدے جدا جو مقام ہے جدی جو شان ہے انہوں سمجھیا جائے نہ شان کٹایا جائے تے نہ ودایا جائے کیوں وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا آخر دعویٰ الحمدللہ رب العالمین